صبح دا ویلا ہے آپ نے اعلان فرمایا بچوں اج مکہ دے اج کوفے دی مسجد دے اندر جا کے نماز ادا کرنی ہے۔ حضرت امام حسن اگے چلے جاندے نے آذان پڑھی ہے، لوگوں نے آذان دی آواز سنی ہے کہ امام حسن پہ آذان پڑھ دے رہے، اج مولا علی خود جماعت کران گے۔ میرے آقا دے غلاموں، حضرت مولا علی مسجد دے اندر آئے نے، مولا علی نے اقامت جدو کہی گئی ہے آپ نے مصلی تے امامت دے کھڑے ہوئے نے، آپ نے پہلی رکعت ادا فرمائیے، دوسری رکعت بھی ادا فرمائیے، رکوع فرمایا ہے، سجدہ فرمایا ہے۔ ہاں آپ دا دشمن عبد الرحمن جڑا لک کے چھپ کے بیٹھا ہویا ہے، اس نے وار کیتا ہے، آپ دے سر مبارک تے تلوار ماری، خنجر مارے آئے جڑا زہر دے اندر زہر آلود ہے، پھر دوسرا وار کیتا ہے، آپ دے پیٹ مبارک تے مارے آئے، آپ بے ہوش ہو جانے نے، اشارہ فرمایا ہے کہ نماز مکمل کی جائے۔ آج مولا علی دا نام لین والے او بھنگ تے چرس پین والے اور رنگ برنگے کپڑے پان والے کہندے نے سڑا نماز دے نال تعلق کوئی نہیں۔ ہاں اسا صرف علی علی کرن والے ہاں۔ میں انہاں لوگاں نو پیغام دینا چاہدا جڑا مزاراں تے بہ کے صرف مولا علی دا نام لیندے نے تے کہندے نے اساں نماز دی کوئی فکر نہیں، اور مولا علی دی جان جا رہی ہے لیکن نماز دا دامن نہیں چھڑیا، نماز دی فکر آپ نے رکھی ہے۔ فرمایا صحابہ نماز مکمل کیتی جائے، نماز پڑھی جائے، نماز دا دھیان کیتا جائے۔ گرامی قدر احباب، مولا علی نے جملے بولے نے، اللہ کرے تو ہنو سمجھ آ جائے۔ آپ عرض کرنے مولا تیرا شکر ہے، تیری مہربانی ہے، میری ولادت بھی ہوئی ہے تے کعبے دے اندر ہوئی ہے، شہادت بھی عطا فرمائی ہے تے مسجد دے اندر عطا فرمائی ہے۔ گرامی قدر احباب، مولا علی رضی اللہ تعالی عنہ نے یہ اعزاز حاصل ہے، آپ دی شہادت دی مسجد دے اندر ہوئی ہے۔ مولا علی اج تو تمہیں ماہ رمضان دا مہینہ آ جائے تے مسجداں دے طرف رخ کر لینے ہاں، لیکن جو ہی رمضان گزرے گا شوال دا مہینہ آ جائے گا تے مسجداں تیرا میرا انتظار کرن گیاں، او آ جائے نوجوان اج مسجد دا دروازہ کھول لے، او آ جائے نوجوان اج قرآن دی تلاوت کر لے۔ گرامی قدر احباب، ہو سکتا ہے اے آخری جمعہ نہیں، سیکنڈ لاسٹ جمعہ ہے، جس طرح آج تو تمہیں رمضان کے اندر مسجداں نو آباد کر رہے ہیں، تو تمہیں ہمیشہ مسجداں نو آباد کرنا ہے۔ آج ساڑھے گراؤنڈ تے آباد ہو گئے، آج ساڑھے کلب تے آباد ہو گئے، آج ساڑھے بازار تے آباد ہو گئے، لیکن مسجدہ ویران ہو گئی ہیں۔ میرے آقا نے فرمایا دنیا والیو احب الاماکن الاللہ المساجد و ابغض الاماکن الاللہ الاسواق، فرمایا دنیا والے بازار اللہ تعالیٰ دے نزدیک سب تو زیادہ بدترین جگہ نے تے مسجداں سب تو زیادہ اللہ نو محبوب نے، اللہ نو پیاریاں لگدیاں نے۔ گرامی قدر احباب، مولا علی رضی اللہ تعالیٰ عنہ بے ہوش ہوئے نے، آپ زمین تے تشریف لے آئے نے، آپ نو اٹھایا گیا ہے، گھر لے کے آئے نے، آپ گھر دے چار پائے دے پائے ہوئے نے، آپ دی بیٹی آ جاندی ہے تے چیخاں نکل گئیاں، ابا جی تو انو زخمی ہو گیا، وہ سر مبارک بھی زخمی ہو گیا ہے، آپ دا پیٹ مبارک بھی زخمی ہو گیا ہے۔ وہ چند لمحے گزرے نے، حضرت امام حسین مولا علی دے قریب آئے نے تے ویکھے آئے آپ دیاں اکھاں چوں آنسو جارے نے، عرض کیتی بابا اوے تسی تے خیبر دا کلا فتح کیتا تے اکھاں چوں آنسو نہیں آئے، اور تسی احد دے میدان دے اندر گئے ہو تے آنسو نہیں آئے، تسی بدر دے میدان دے اندر گئے ہو تے آنسو نہیں آئے، تسی دعاواں دے اندر تھانوں رونا ویکھے آئے، تو ہنو تے اللہ دے خوف دے اندر روندہ ویکھے آئے، اے آنسو کیوں آ گئے نے؟ آپ نے فرمایا بچیا میں روندہ موت دے ڈر تو نہیں، میں روندہ اس واسطے پہ رات دا ویلا ہویا ہے، اور تواڈے نانا جی خواب دے اندر تشریف لے کے آئے نے، اللہ کرے ایک کرم ساتے بھی ہو جائے، یا رسول اللہ یا حبیب اللہ، جس طرح امام بصیری تے کرم فرمایا جے خواب دے اندر آئے ہو تے چادر بھی عطا فرمائی دے، یا رسول اللہ اے ساڈے ہوتے کرم فرما دے ہو، اپنا دیدار عطا کر دے ہو۔ میں انج کہاں گا رومی کشمیر دے زبان دے اندر اے کہندے ہون گے سخنے اندر او مینوں ماہی ملے آ تے میں گل وچ پا لیاں اباواں اور ڈر دی ماری
ओए अख ना खोला ते कदे फेर भी चढ़ना हो जा हवा मेरा वक्त बड़ा थोड़ा है 2 मिनट रह गए ने मौला अली दी शहादत नु मुकम्मल करना है गिरामी के दरबार मौला अली रज़ी अल्लाह ताला अन्हु दुश्मन पकड़या गया है लेकिन आप फरमाते ने लोगों ख्याल करना मेरे दुश्मन नु सख्ती दे नाल पेश नहीं आना बल्कि आपने पानी दा प्याला मंगवाया है फरमाया मैं नहीं पीना मेरे दुश्मन नु दिता जाए ते दुश्मन इनकार कर देंदा है गिरामी के दरबार मौला अली दा वक्त वेला करीब आ गया है अपने बेटे समझ गए ने कि मौला अली दुनिया तू जान वाले ने आपने वसीयत चलाया ने फरमाया मेरे बच्चे हो मेरा एक सजदा मुकम्मल होया एक सजदा रह गया है कौन मुकम्मल फरमाएगा हजरत इमाम हुसैन खड़े हुए ने कहते ने बाबा एक सजदा तुसा मुकम्मल फरमाया एक रह गया है जरा करबला दी मैदान आन दो ना एक करबला दा मैदान सजन दो ना तुसा मस्जिद दे अंदर एक सजदा फरमाया है मैं करबला दे अंदर खड़े होकर सजदा करके आप दी याद नू जिंदा करके जावांगा फरमाया दूसरी वसीयत ए मेरे सर दी दस्तार कौन सजाएगा ते सारे कहते ने बाबा जी हजरत इमाम हसन वड्डे ने दस्तार उन्हां दे सिर ते सजेगी आपने सर झुकाया आपने सर ते दस्तार सजाई फरमाया मेरा खुतबा भी रह गया है ये खुतबा कौन देवेगा हजरत ज़ैनब सलामुल्लाह अलैहा खड़ियां होंदियां ने कहदियां बाबा जी फिक्र ना करो करबला दे मैदान दे अंदर खुतबा मैं देवांगी और मैं तो हर याद नू ताज़ा कर देवांगी गिरामी के दरबार इज़राइल अलैहिस्सलातु वस्सलाम करीब आए ने ते रूह कफ से उनसरी तू परवाज़ कीता है आप दी ज़बान ते जारी होया इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन ले ओ यार हवाले रब दे ते मेले 4 दिना दे उस दिन ईद मुबारक हो से जिस दिन फेर मिलांगे ले ओ यार हवाले रब दे ते लंबी पई है जुदाई रब मिलाया ते आन मिलांगे ते होर उम्मीद नगा